پیاری آواز، احمد علی بھائی نعت رسول مقبول سنا رہے سن، بہت مزہ آ رہا تھا۔ سامعین محترم، میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی محفل جاری و ساری ہے۔ کچھ لوگ اعتراض بھی کرتے ہیں جی، محفل میلاد مناتے ہیں لوگ، یہ کہاں لکھا ہے؟ جھنڈیاں لگاتے ہیں، یہ کہاں لکھا ہے؟ تو بات صرف اتنی ہے کہ انداز بیاں بات کو بدل دیتا ہے، ورنہ کوئی چیز نئی چیز نہیں ہے۔ کیونکہ مکے پاک دی دھرتی نوں غسل دے کے، مکے پاک دی دھرتی نوں غسل دے کے عطر جنت دا فیر چھڑکایا رب نے۔ کملی والے نے جیویں چاہیا، قسم رب دی اوویں بنایا رب نے۔ تے پیر کسے دا اتے آ نہ جاوے، پین دتا نہیں دھرتی تے سایہ رب نے۔ جیہدی روشنی دو جہاناں اندر، مکے پاک وچ اوہ چن چڑھایا رب نے۔ تے اکٹھا کر کے ساریاں نبیاں نوں، اکٹھا کر کے ساریاں نبیاں نوں، اکٹھا کر کے ساریاں نبیاں نوں اتے عرش میلاد کرایا رب نے۔ ایہہ واقعہ روز میثاق دا اے۔ کملی والے نوں شاہد بنایا رب نے۔ کل نبیاں سوہنے دی تصدیق کیتی تے کملی والے نوں شاہد بنایا رب نے۔ تے دیوے بال کے تاریاں ساریاں دے، جیویں اج اسی ایہہ جھنڈیاں مرچاں لائیاں نیں، دیوے بال کے تاریاں ساریاں دے سورج روشنی لئی چمکایا رب نے۔ تے تمبو تان کے ستاں آسماناں دا بڑا سوہنا پنڈال بنایا رب نے۔ تمبو تان کے ستاں آسماناں دا بڑا سوہنا پنڈال بنایا رب نے۔ تے عرش اتے پنڈال سجا کے جبرائیل نقیب بنایا رب نے۔ جبرائیلا، تلاوت وی آپ کر لے، جلسہ یار دا شروع کروایا رب نے۔ حضرت آدم نوں حمد دا حکم دے کے ابن مریم نوں فیر بلایا رب نے۔ تے حضرت عیسیٰ نوں نعت دا حکم دے کے انج یار دا شان ودھایا رب نے۔ او نبیو، پڑھو درود حضور اتے، او نبیو، پڑھو درود حضور اتے، انج خطبہ سنایا رب نے۔ اور اتباع حضور دا لے وعدہ، اتباع حضور دا لے وعدہ، خطبہ نبیاں نوں آپ سنایا رب نے۔ او تسی جھنڈیاں اتے اعتراض کردے او، جھنڈا رب دا آپ چڑھایا رب نے۔ او تسی جھنڈیاں اتے اعتراض کردے او، جھنڈا رب نے آپ چڑھایا رب نے۔ تے اصغرا، اوہدے کولوں کی عیب لینا، جیہدے سامنے سب کجھ بنایا رب نے۔ اصغرا، اوہدے کولوں کی عیب لینا، جیہدے سامنے سب کجھ بنایا رب نے۔ نعرۂ رسالت! نعرۂ رسالت! یا رسول اللہ۔ حیدری! عید میلاد النبی! زندہ باد! تو سامعین محترم، نعت رسول مقبول کی دعوت دوں گا ہمارے بہت ہی پیارے، بڑی اچھی آواز، محمد حنیف، ہمارے مسجد کے پڑوسی ہیں۔ میں ان سے ملتمس ہوں کہ وہ تشریف لائیں اور نعت رسول مقبول سے ہمارے قلوب کو منور فرمائیں گے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی۔ محمد حنیف۔